ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى کھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی رنگ تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی فین پر دو پھل جگ تے انج دے نے جو تمہیں نبی دا چین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین آج 6 بہادر میں حضرت حسین صاحب کو رضی اللہ تعالیٰ عنہ دی آج میں شان اور شہادت میں بیان کرنی ہے آج 6 بہادر میں اور 10 بہادر میں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی ہے جتنے بھی شہدائے کربلا نے اللہ پاک سب دیاں قبروں نور نال منور فرمائے علی دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڈیاں چاندیاں اللہ نے وکھائیاں نے بیڑے وچ ویر نو کھڈا دی ایک بہن بیڑے وچ نانے نال کھیڑدا حسین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین اللہ جانتا ہے حضرت حسین دے بارے میرے نبی پاک نے فرمایا دوتا میری اکھیاں دے ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چین میں نہیں کہندا لوگو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے جو حسین میرے نبی پاک نے فرمایا حسین منی وانا من حسین حسین میرے وچوں تے میں حسین وچوں اللہ جانتا ہے دوتا میری اکھیاں دے ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چین میں نہیں کہندا لوگو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے جو حسین جامع مسجد اللہ جاندا ہے میاں چنو دے اندر لگی ہوئی لین جامع مسجد دے اندر حسین دے دیوانیاں دے لگی ہوئی لین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین مسجد وچ نانے نال کھیڑدا حسین منبر تے نانے نال کھیڑدا حسین سجدے وچ نانے نال کھیڑدا حسین گودے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین حضرت حسین
ایک تو ہم دسنا پہلا سارے کو رضی اللہ تعالی اور مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والے اللیل دین الرفا والے مادار دے کاجل والے علم نشرہ دے سینے والے سراد منیر دے مقام والے تاہا دی شان والے حاکم دے پڑھنے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کملی والے سونے محبوبہ فرمایا جی جی رب دلیل حکم ہوئے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں یہ اللہ پاک کا قرآن پڑھے آئے میرے آنے فرمایا کلّا آسالکم علیہ اجران الا المودۃ فی القربى اللہ پاک کہہ رہے ہیں میرے محبوب پیغمبر انہاں لوگاں نو اعلان فرما دیو کلّا آسالکم علیہ اجران الا المودۃ فی القربى تسی میں تواڈے کولوں کسے شے دی اجرت نہیں مانگدا میں تواڈے تک دین منوا آن جویں اللہ نے میرے تے نازل کیتا ہوں میں تواڈے تک پہنچایا ہوں یہ میں اجرت نہیں مانگدا ہوں یہ مزدوری نہیں مانگدا ہوں یہ پیسے نہیں مانگدا ہوں صرف ایک ہی چیز دا سوال کردا الا المودۃ فی القربى میرے اہل بیت نال پیار کریا جے میرے اہل بیت نال محبت کریا جے میرے اہل بیت دی تعظیم کریا جے میرے اہل بیت نال پیار کریا جے حسن سلوک کریا جے ایتھے جتنے بھی آئے نے میرے بزرگ میرے دوست نوجوان ہر بندے دا دل کردا ہے لوگ میرے اہل بیت نال محبت کر لوگ میرے بہناں بھراواں بیٹیاں بیٹیاں بیوی دی ماں باپ دی عزت کر تعظیم کر اسی طرح میرے نبی نے فرمایا میرے اہل بیت دی عزت کریا جے میرے اہل بیت نال پیار کریا جے میرے گھر والیاں دے معاملے دے اندر اللہ کو ڈرتے رہیا جے میرے نبی پاک نے فرمایا مسلمانوں کرنا چاہ رہے حضور نے اپنے صحابہ نوں مخاطب ہو کے فرمایا میرے جان سارو تواڈے درمیان دو چیزاں چھڈ کے جا رہے ہوں کنیاں چیزاں اچھی کہو ذرا کنیاں چیزاں دو چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا ہوں ایک اللہ دا قرآن ہے تے دوجے میرے اہل بیت نے انہاں دوواں نال محبت کریا جے ایک دوسری روایت کے اندر تے آندا ہے کہ ایک اللہ دا قرآن تے دوجا میرا فرمان تے اے نبی پاک علیہ السلام دی ایک اور روایت ہے نبی پاک نے فرمایا ایک میں اللہ دا قرآن تواڈے درمیان چھڈ کے جا رہے ہیں تے دوجے اپنے اہل بیت چھڈ کے جا رہا ہوں انہاں نال محبت کریا جے انہاں نال پیار کریا جے انہاں نال حسن سلوک کریا جے انہاں دی تعلیم توقیر کریا جے لوگ حضرت حسین کون نے وقت بڑا تھوڑا ہے میں شہادت شاہ شروع کرنے لگا ذرا دھیان کریا جی حضرت حسین ابن علی کون نے رضی اللہ تعالیٰ عنہ جس بارے میرے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جلدی شلا دیاں دے جلدی نوجواناں دے سردار میرے حسن تے حسین ہون گے اچھی بولو جنتی نوجواناں دے سردار کون ہون گے سارے بولو ذرا نہ لو کون جنتی نوجواناں دے سردار حضرت حسین ہون گے حضرت حسن کون نے حضرت حسین کون نے فرمایا جدو لوگ نوجوان جنت جان گے کہ انہاں نوجواناں دے سردار حضرت حسن تے حسین ہون گے تے سیدہ رسول اللہ دیانا فاطمہ گزارا حضرت حسن دی والدہ تے حضرت حسین دی والدہ کون ہے فرمایا جدو جنتی جنت چلے جان گے تے سارے لوگ اپنے اپنے بالا خانیاں چون گے کہ عورتاں دی سردار تیری بیٹی فاطمہ گزار آئیں گے جنہاں دی ماں جنتی عورتاں دی سردار ہے جڑے آپ جنتی عورتاں دے نام نوجواناں دے سردار نے تے جنہاں دا نام جناب سنو ذرا دھیان نال جدے تو بغیر جنت دا دروازہ نہیں کھلے گا حضرت ایک دنیا دے اوتے حسن تے حسین دی عظمت کی ہے حضرت عبداللہ بن عباس صاحب رضی اللہ تعالی حضرت عبداللہ بن عباس صحیح روایت دیکھتے ہیں ستے پہنے دن نبی پاک خواب دے اندر ملے ایک اس دن دا واقعہ جس دن حضرت حسین شہید ہوئے نے حضرت عبداللہ بن عباس آتے ہیں میں جدو وقت ویکھیا ٹائم ویکھیا تے جدو شہادت دی خبر آئی تے جدو میں خواب ویکھ رہا سا بالکل وہی ٹائم سی کہ جدو حضرت حسین دی شہادت ہوئی تے مینوں خواب آیا حضرت عبداللہ بن سنو ذرا دھیان حضرت ابن عباس حضرت عبداللہ بن عباس ستے پہ چار پائٹے تے حضرت عبداللہ بن عباس نو خواب آیا نبی پاک علیہ السلام مغموم تے پریشان نے چہرے تے پریشانی دے آثار نظر آ رہے نے زلفاں بکھریاں نے تے پیراں دے اندر اللہ جان دا خون لگا ہے ایک روایت اندر آندا حضور بوتل نال خون اکٹھا کر رہے نے تے دوسری روایت اندر آندا ہے نبی پاک دے پیراں تے خون لگیا ہے تے چہرے تے بڑی پریشانی ہے بڑی غمزدہ حالت دے اندر میرے نبی پاک علیہ السلام حضرت عبداللہ بن عباس دے خواب اندر آئے فرمایا کملی والے سونے
صحابی میرا ماں باپ قربان ہو جائے اج پریشان کیوں ہو تے صحابی دا خواب تے سچا ہوندا ہے عام بندے دی گنا خواب دے اندر عام بندے دے خواب دے اندر اگر نبی پاک علیہ السلام آ جان تے اونے خواب دے اندر نبی پاک نو ویکھیا کیونکہ جناب اللہ پاک نے نبی دی تصویر تے اینے پیرے لا دیتے ہیں شیطان نبی پاک دی تصویر بن کے خواب نہیں آ سکتا اس واسطے نبی پاک نے فرمایا جن خواب جن نے مینوں خواب اندر ویکھیا اونے مینوں ہی ویکھیا ہے خواب اندر انا میں ہی آ سکدا پر شرط یہ اونے نبی پاک دی زندگی دے بارے تے نبی پاک دے جسم دے بارے تے نبی پاک دے قد دے بارے سارا کچھ معلوم ہوے تے پڑھیا ہوے اس بندے کو خواب آئے کہ نبی پاک ملے نے کہ اس بندے دا خواب سچ آئے گا تے صحابی رسول دا خواب تے شک نہیں ہو سکدی ابو المغموم پریشان فرمایا کملی والا میں صدقے جاواں تسی پریشان کیوں ہو اپنے فرات دے کنارے تے میرے نواسے حسین ابن علی نو شہید کر دتا گیا ہے حسین ابن علی نو شہید کر دتا گیا ہے حضرت عبداللہ دی اکھ کھل گئی تے جدوں انہاں ٹائم حساب لا تے شہادت دی خبر آئی تے جس دن شہادت ہوئی ہے حضرت عبداللہ نے بالکل اسی دن اسی وقت ہی میرے خواب آیا جدوں حضرت حسین نو کربلا دے اندر شہید کیتا گیا ہے میرے بزرگوں تے ایک دن حضرت علی مرضی ان سفر کردے پینے چلدے جا رہے نے تے نال ایک غلام ہی ہے یہ صحیح روایت ہے چلدے مقام نینوا تے پہنچے جڑا دوسرا نام میدان کربلا ہے فرات نہر فرات دے کنارے تے چلدے جا رہے نے فرات دے کنارے تے چلدے جا رہے نے تے حضرت علی مرضی رون لگ پے اکھاں چوں آنسو آ گئے فرمایا اصبر یا ابا عبداللہ فرمایا عبداللہ نے باپ صبر کریا دے حضرت حسین دی کنیت عبداللہ تے غلام کہنے لگا حضرت مولا شیر خدا دی بات دی تسی مغموم کیوں گے پریشان کیوں گے تے ایتھے کیوں کہہ رہے ہو حسین صبر کریا دے ایتھے تے حسین نظر نہیں آندا ایتھے تے حسین کوئی نہیں تے کیوں کہہ رہے ہو حسین صبر کریا دے فرمایا میرے غلام ایسی جگہ دے بارے مینوں معلوم ہوندا ہے نبی پاک نے نال پشین گوئی کیتی ہے کہ حسین نو ایسے فرات دے کنارے تے شہید کیتا جائے گا تے شہید کرنے والے غیر مسلم نہیں ہون گے کافر نہیں ہون گے بلکہ نبی دا کلمہ پڑھنے والے ہون گے تے حضرت دیاں اکھاں جو آنسو آ رہے ہیں حضرت علی مرضی رو رہے ہیں نبی پاک علیہ السلام دے بارے اینا پشین گوئی دس دے پے تے نال اپنے غلام نو فرمایا صرف اینی گل نہیں نبی پاک نے ایک بار فرمایا سی اج کوئی زمین تے ایک ایسا فرشتہ آیا ہے جڑا اس تو پہلا کدی زمین تے نہیں آیا تے انہیں اپنے ہاتھ دے اندر بڑا کربلا دے میدان دی ریت لے کے آیا ہے کربلا دے میدان دی مٹی لے کے آیا ہے تے انہیں وکھایا ہے نبی پاک جی تواڈے نواسے نو اس مٹی تے شہید کیتا جائے گا نبی پاک دا مطلب یہ ہویا کہ نبی پاک دی زندگی دے اندر حضرت حسین ابن علی دی شہادت دیاں خوشیاں ہوئیاں مل گئیاں تے شہادت دا واقعہ دا دھیان نال سن لیا جے جڑے ویلے اے پشین کوئی شروع کدوں ہوئی تے نا پوری کدوں ہوئی سن کا نا 7 ہجری کے حضرت امیر معاویہ صاحب کو رضی اللہ تعالی سارے کو رضی اللہ تعالی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ملک شام کے اندر دنیا تو چلے گئے ہیں سن 7 ہجری کے حضرت امیر معاویہ دنیا تو گئے تے خلافت دینا سارا کچھ جڑے ویلے شام ملک شام دے یزید دے ہاتھ دے اندر آوے یزید نے خط لکھیا اپنے نام گورنر نو سنیا جدا پیار نال اپنے گورنر نو خط لکھیا ولید بن عتبہ دے کول سب تو پہلا خط آیا مدینے دے اندر جڑے ویلے جناب خط تے لکھیا کی سی آگے عبداللہ بن زبیر تے عبداللہ بن عباس تے حسین ابن علی دی جناب سنیا دے درمیان نال یہ دی بیعت لئی جائے یزید دی بیعت یزید دے حوالے نال انہاں تیناں صحابہ کرام تے دیگر صحابہ کرام دے کولوں شدید دی بیعت لئی جائے جڑے ویلے ایک خط آیا چلدیاں خط حضرت حسین کو پہنچیا حضرت حسین کہنے لگے میرے یارو کی کرنا چاہیے محمد بن حنفیہ جڑے حضرت علی مرتضیٰ دی طرفوں حضرت حسین دے بہت قریبی رشتہ دار نے انہاں نے مشورہ دیتا کہ تسی ایتھوں چھڑ کے مکہ مکرمہ دے اندر چلے جاؤ ہو سکتا ہے یزید بادشاہ بن گئے یزید کول جناب خلافت آ گئی ہے اودی طرفوں مشکلات پیش نہ ہون اس واسطے مکہ مکرمہ حرم پا کے تے حرم دے اندر ہر بندہ حرم دے نال دنیا دے اوتے عزت کردا ہے تعظیم کردا ہے اس واسطے تسی مدینہ چھڑ کے مکہ مکرمہ چلے جاؤ حضرت حسین نے اپنے نال دیاں نوں نال لیا اپنی بیوی بچیاں نوں نال لیا ان صحیح کرو یار بات اپنے رشتہ داراں نوں نال لیا اپنے جدو کار نوں نال لیا چلدیاں نبی پاک علیہ السلام دے خانوادہ حضور دی
یزید تیار ہو رہے ہیں، مسلم بن عقیل تیار ہو رہے ہیں، ایک تو بعد دوجا تیار ہو رہے ہیں، دوسرے تو بعد تیسرا تیار ہو رہے ہیں، ذرا سنیا دے دھیان نال، کرتے ہیں بچے بھی تیار ہو رہے ہیں۔ ابراہیم حضرت مسلم بن عقیل دا بیٹا، محمد اللہ جاندا ہے مسلم بن عقیل دا بیٹا، یہ سارے تیار ہو رہے ہیں خاندان والے، یہ تیار ہو کے تے ہو دوسرے خانداناں دے لوگ بھی تیار ہو کے مکہ المکرمہ دے اندر چلدے جان لگے تے جدوں مدینے دے اندر تیاری کیتی تے حضرت حسین کہن لگے آؤ نبی پاک دی قبر مبارک تے آخری پھیرا پائیے، نبی پاک دے روضے تے آخری پھیرا پائیے۔ جان دیو جناب مدینہ تو رسول ویکھیا ہے، جنہاں مسجد نبوی ویکھی ہے، جدوں اللہ جاندا لوگ دس دے جہاز اڑدا ہے تے میقات والی مسجد جتھے رام بنی رہے، ایتھوں ڈرائیور کہندا ہے مدینے نو آخری سلام کر لو، پھر تو بعد اسی مدینے نہیں آنا، پتہ نہیں آخری پھیر آوے۔ اللہ جاندا کئی پتھر دل بندے رو پیندے نے، بندے رو پیندے نے، پتہ نہیں اے مدینے دا سفر آخری سفر ہوئے، پتہ نہیں دوبارہ نبی دے شہر آنا نصیب ہونا کہ نہیں، پتہ نہیں دوبارہ نبی پاک علیہ السلام دی مسجد دے اندر آنا نصیب ہونا کہ نہیں۔ جڑے میرے نبی پاک دے روزے تے حاضری دتی تے دعا کیتی، اللہ جاندا ہے چلدے ایتھے سارے خاندان والے تے دوسرے جڑے لوگ حضرت حسین نال مدینے چ جا رہے ہیں مکہ المکرمہ دی طرف ہجرت کر کے سارے کھڑے نے تے ایتھے جناب آخری سلام آکھیا تے چلدے سفر شروع ہو گیا، مکہ المکرمہ دے اندر پہنچے، جتھوں واقعہ کربلا شروع ہوندا ہے، جتھوں نوبت آئی جنگ دی، جتھوں سارا کچھ اللہ جاندا حضرت حسین رضی اللہ تعالی عنہ گناہ دی یاد نو کٹن دا منصوبہ بنایا گیا۔ جدوں مکہ المکرمہ ہونا ہجرت کر کے مکہ المکرمہ دے اندر آ گئے کہ یہ حرمے پا کے ایتھے رہ گئے تے ایتھے کوئی پریشانی نہیں ہوئے گی تے کوفیاں نو پتہ لگا حسین مدینہ چھڑ کے مکے آ گیا ہے تے کوفیاں نے مکے دے اندر خط لکھنے شروع کر دیتے، حسین اسی آپ تیرے بغیر نہیں رہ سکتے، تے ساڈے کول آ جاؤ، اسی تہاڈی امامت کرواواں گے، تہاڈے پیچھے نمازاں پڑھاں گے، تہاڈی خطابت نو مناں گے، تہاڈی امامت نو مناں گے، تہاڈے اسی چاہن والے ہاں، تہاڈے نال محبت کرن والے ہاں، تہاڈے نال پیار کرن والے ہاں۔ ایک روایت دے اندر 4000 خط، دوسری روایت دے اندر 40000 خط، تیسری روایت دے اندر 18000 خط کوفیاں دے آ رہے ہیں، ایک تو بعد دوسرا جیڑا بھی قافلہ مدینے اپنا مکے حل ہوندا ہے، کیونکہ مکہ المکرمہ دے اندر لوگ عمرہ تے حج کرن نہیں آندے نے، اس واسطے جیڑا بھی قافلہ کوفیوں مکے آندا اونوں خط پڑھا دیندے کوفے کہ جاؤ جا کے حسین ابن علی نو دے دیا جے، کردیاں خط آ رہے ہیں، چلدیاں خط آ رہے ہیں، 18000 کوفیاں دے خط میرے حسین ابن علی دے کول جمع ہو گئے۔ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں، نبی پاک دے نواسے نے اپنے دوستاں نال مشورہ کیتا ہن کی کرنا چاہیے۔ حضرت عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن زبیر نے مشورہ دیتا تسی نہ جاؤ، ورنہ کوفے والے وفادار نہیں، انہاں بڑے ابو نال حضرت علی نال بھی بے وفائی کیتی سی، حضرت حسن بن زہر پیالے دے اندر زہر دے دتا سی، او دے نال بھی بے وفائی کیتی، اس واسطے تسی نہ جاؤ، لگدا ہے شاید تواڈے نال بھی بے وفائی کرن، تے جے اگر جانا ہی جانا ہے تے پھر کلے نہ جاؤ تے آپ ڈائریکٹ نہ جاؤ، پہلا اپنا قاصد بھیج دو، پہلا اپنا نمائندہ بھیج دو، پہلا اپنا ایلچی بھیج دو، پہلا اپنا قاصد بھیج دو۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے، یہ کون نے؟ حضرت مسلم بن عقیل حضرت حسین دے چچا دا بھائی نے، حضرت مسلم بن عقیل حضرت حسین دے چچے دے بیٹے نے۔ حضرت مسلم کھڑے ہوئے فرمایا حسین میں جاواں گا، تہاڈا قاصد بن کے نمائندہ بن کے میں جاواں گا، مینوں بھیج دیو۔ حضرت حسین نے حضرت مسلم کو اجازت دے دیتی جان دے۔ حضرت مسلم بن عقیل نے اپنے بیٹے ابراہیم اور محمد کو نال لے آؤ، اپنی سواری تے سوار ہوئے، چلدیاں بناؤ کوفے دا رخ کیتا، جدوں چلدیاں تے اپنے امامے دے نال انج اپنے کپڑے دے نال اپنا چہرہ ڈھانپیا ہے، انج اپنا کپڑا انج نقاب کیتا ہے، اپنا چہرہ چھپایا ہے۔ جدوں چلدیاں مسلم بن عقیل اپنی سواری تے سوار جدوں کوفے دی جامع مسجد دے اندر پہنچے تے لوگاں کوفے والے نے استقبال کیتا، آپ کون آیا؟ حسین ابن علی آیا ہے۔ یہ کون آیا؟ یہ نواسہ رسول آیا ہے۔ سارے نے محبت کی۔ حضرت مسلم بن عقیل نے اپنے چہرے تو کپڑا اٹھایا، جب نقاب اتاریا دے مسلم بن عقیل آیا ہے، حسین ابن علی تے نہیں آیا۔ آندے جی اسی تے حسین کو بلایا تے تسی آ گئے ہو، حسین کدوں آئے گا؟ ساڑیاں اکھاں دا تارا کدوں آئے گا؟
ساڈے دل دا سکون کدوں آئے گا ساڈے دل دا چین کدوں آئے گا اے کوفی کہہ رہے نے سارے اللہ جاندا ہے حضرت مسلم بن عقیل نو آندے نے او کدوں آئے گا حضرت مسلم بن عقیل نے فرمایا جڑے حضرت حسین دے ہاتھ تے بیعت کرنا چاہندے نے او میرے ہاتھ تے بیعت کر لو میرے ہاتھ تے بیعت کیتی ایویں کہ جویں مسلم بن عقیل حضرت حسین دے ہاتھ تے بیعت کیتی ہے میری بیعت بھی حسین دی بیعت ہوئے گی لوگ بیعت کرنے واسطے آن لگ پے سنیا جی لوگ نام تو جواب کر جاؤ بڑے شوق نہ رہے ہیں بڑی محبت نال بیعت کرنے واسطے آ رہے ہیں چلدیاں لوگ کوفی آ رہے ہیں بیعت کرنے واسطے جڑے ویلے ایک جاسوس نے جاسوسی شام دے اندر کیتی یزید نو کہ ادھر نال کوفے دے حالات بڑے نال دنیا دے اوتے بگڑ گئے نے اگر آپ اپنی حکومت سنبھالنا چاہتے ہیں تے پھر کوفے دا رخ کر لیں تے انہیں جناب بصرے دے گورنر عبید اللہ ابن زیاد نو گورنری تو ہٹا کے کوفے دا گورنر بنا کے بھیج دیتا کہ میرے نبی پاک دے صحابی کوفے دے گورنر حضرت نعمان بن بشیر نے جڑے انہاں نوں نام معطل کر دیتا تے عبید اللہ ابن زیاد بڑا بھڑا تے کمینہ بندہ ہے اللہ جانتا ہے اہل بیت نال بود رکھنے والا تے اہل بیت نے نال حسد کرنے والا تے نبی پاک دی آل دا دشمن جڑے ویلے پہنچیا نا کوفے دے اندر تے انہیں آن کے مسجد دے اندر اعلان کر دیتا کہ مسلم بن عقیل دی بیعت کرے گا اللہ جاندا ہے میں انہوں قتل کر دواں گا میں انہوں شہید کروا دواں گا انہوں قید کر لواں گا تے جڑا میری بیعت کرے گا تے میری بیعت یزید دی بیعت ہوئے گی جڑا میری بیعت کرے گا انہوں انعام و اکرام ملے گا اودی زندگی بخش دی جائے گی انہوں بڑا دنیا دا سامان ملے گا انہوں پیسے ملیں گے انہوں چنگے لباس ملیں گے انہوں کپڑے ملیں گے انہوں سونا چاندی ملے گا تے جڑے انہاں اعلان کیتا تے کوفی لالچ دے مارے تے دنیا دے لالچ دے کہ اللہ جانتا ہے ساتھ چلنا شروع کر دیتا تے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ علی بن عروہ رحمۃ اللہ علیہ دے گھر دے اندر ایک کون ہے نبی پاک علیہ السلام دی یاد نال محبت کرنے والا نبی پاک علیہ السلام دی یاد نال پیار کرنے والا جڑے ویلے حضرت حانی بن عروہ دے گھر دے اندر حضرت مسلم بن عقیل نے پناہ لے لئی تے یہ لوگ جڑے نے کوفی 18000 جنہاں نے ہاتھ تے بیعت کیتی اے بھی انہاں دے گھر دے اندر جمع ہونے شروع ہو گئے اور حضرت مسلم بن عقیل اتیان کے چھوڑ گئے اتیان کے پناہ لے لئی جدوں نام چل دیاں ایک ابن زیاد نے اپنی تحریک چلائی ہر بندے خلاف کرتا جا رہے ہر بندے خلاف ہوتا جا رہے ایک نہ کسی نے کوتے دا لالچ دے رہے کسی نے پیسیاں دا لالچ دے رہے کسی نے مال دا لالچ دے رہے جڑا مسلم بن عقیل دی خبر دے گا مسلم بن عقیل 2-3 دن ہو گئے پتہ نہیں لگ رہا کہ مسلم بن عقیل کتنے نے کردیاں کہتے ہیں جڑا خبر دے گا اور انعام و اکرام ملنے گے ایک لاکھ دی منافق بندہ مسجد کوفہ دی اندر آن کے نماز پڑھ کے سلام پھیریا جناب دے نمازی نو کہنے لگا میں شام جو آیا میں مسلم بن عقیل نال محبت کرنے والا ہوں تے دن جناب سمجھ رہا 3000 درہم لے کے آیا ہوں انہاں دی خدمت واسطے انہاں دی خدمت دے اندر پیش کراں گا تے میں انہاں دے ہاتھ تے بیعت کرنا چاہنا ہوں تے میں مسافر شام تو آیا ہوں میں مسلم بن عقیل دا پتہ نہیں لگ رہا تے انہاں دا پتہ دس دو اے دوسرا بندہ مومن اینو پتہ نہیں کہ منافق ہے ایک گل میری یاد رکھو میاں چنوں دے رہنے والو جنہاں نقصان اسلام اللہ جانتا ہے دنیا دے اوتے منافقاں نے دتا ہے انہاں کافراں میں نہیں دتا اے دو موئے بندے جڑا منافق اندر ہور تے باہر ہور انہاں منافقاں نے بڑا نقصان پہنچایا دعا کریاں کر اللہ منافق بندے تو بچائے منافق بندے تو محفوظ فرمائے اللہ جانتا ہے منافق بندے دی وجہ تو اسلام نو بڑا نقصان پہنچیا منافقاں دی وجہ تو نبی پاک دے شروع دن تو لے کے اج دے دن تک منافقاں دی وجہ تو اسلام نو بڑا نقصان پہنچیا ہے اسلام نو بڑی اللہ جانتا ہے دنیا دے اوتے نقصان پہنچیا تے بڑا مصیبتاں پہنچیاں نے اسلام نو منافقاں دی وجہ تو اے منافق بندہ کہن لگا میں مسلم بن عقیل نال محبت کرنے والا پیار کرنے والا جڑے میرے کے بندہ نوں لے کے آ گیا آندے میں جملا دینا حضرت حانی بن عروہ دے گھر دے اندر اے مسلم بن عقیل نال ملاقات کی آندے میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا تے 3000 درہم انہاں پیش کر دیتے مسلم بن عقیل دی خدمت دے اندر درہم پیش کر کے خدمت کر کے واپس چلے گیا تے بیعت بھی کر لئی تے جا کے جاسوسی کر دیتی جا کے ابن زیاد نوں دس دیتا کہ مسلم بن عقیل حانی بن عروہ دے گھر دے اندر تے پھر روز آندا حانی بن عروہ کولوں اجازت لیندا حضرت مسلم بن عقیل نوں ملدا تے 4 دن آندا رہیا تے جاسوسی کردا رہیا کہ کتنے بندے ہو گئے نے تے 18000 دا 18000 ہجے تک
حضرت مسلم بن عقیل دے نال نے تے ابن زیاد جدو اس جاسوس دی جاسوسی پوری ہو گئی تے حضرت مسلم بن عقیل ہانی بن عروہ دے گھر دے اندر تے ابن زیاد نے انہوں آکھیا کہ جاؤ جا کے جلاداں نوں حکم دیتا فوجیاں نوں حکم دیتا جاؤ ہانی بن عروہ نوں جدے گھر دے اندر حضرت مسلم بن عقیل نے انہوں بلا کے لے گیا انہوں گرفتار کر کے لے گیا بلا کے لے آتا گیا تے حضرت ہانی بن عروہ نوں جناب ابن زیاد نے پوچھا 10 مسلم بن عقیل کتے خدا پتہ ٹھکانا 10 مسلم بن عقیل کتے ایک کہنے لگا مینوں کی پتہ تینوں پتہ ہے گا تو خلیفہ ہے تو حکمران ہے تو گورنر ہے جناب کوفے دا تینوں پتہ ہے گا تے جدوں بندہ منافق سامنے بلایا تے ہانی بن عروہ دیاں نظراں جو گئیاں وہ سامنے آ گیا جڑا بندہ جاسوسی کردا سی ہانی بن عروہ خاموش ہو گئے انہاں نوں گرفتار کر لیا تے ابن زیاد نے اعلان کر دیتا کہ پورے بصرے دے اندر پورے کوفے دے اندر خبر پھیلا دو کہ مسلم بن عقیل نوں شہید کر دتا گیا ہے جدوں خبر پھیلا دتی گئی ایک پجامہ دے قریب بندیاں نوں لے کے اپنے گھر دے اندر دیوان ابن زیاد دے اندر میٹنگ کرنے واسطے بیٹھ گیا کہ انہاں مسلم بن عقیل دا کی کرنا چاہیے اس نال کیویں جنگ کرنی چاہیے یا کیویں شہید کرنا چاہیے 18000 بندے دے نال تے کی کرنا چاہیے ادھروں خبر چلدیاں حضرت مسلم بن عقیل کول پہنچی کہ جے گھر دے اندر تسی نا حرام پریر جس گھر دے اندر تسی جناب بنا لئیے اس بندے ہانی بن عروہ نوں شہید کر دتا گیا ہے حضرت مسلم بن عقیل اپنے نال دے نوں کہن لگے جنگ دا وقت آ گئے 18000 کوفی نال نے اپنے ساڈے ساتھی نوں شہید کر دتا گیا ہے ساڈے ساتھی نوں ہلاک کر دتا گیا ہے اس واسطے آؤ انہاں ابن زیاد تے حملہ کر دئیے میرے ساتھیاں نوں قتل کر دئیے 18000 چلو جی چلو یہ کون ہے ہانی بن عروہ ساڈے انہاں ساتھی نوں قتل کروا دو 18000 دے کوفی نال ہی ٹر پے اپنیاں تلواراں لے آندے جڑے ویلے ابن زیاد دے عوام دا گھراؤ کیتا اودے گھر دا گھیرا کر لیا اللہ جانتا ہے جڑے ویلے 4 شبیر ہو اودے گھر نوں گھیرا پا لیا جدوں ابن زیاد نوں پتہ لگا کہ جناب حضرت مسلم بن عقیل اپنی فوج دے نال آئے نے کہ جڑے اندر 50 بندیاں دے قریب بندے نے ہر خاندان دا سربراہ لے کے بیٹھا ہے کہنے لگے جاؤ اپنے جناب ایوان دی چھت تے چڑھ کے تے کھڑیا ہو کے اپنے خاندان نوں کہو اسی مسلم بن عقیل دے نال نہیں اسی ابن زیاد دے نال اپنے خاندان نوں کو واپس چلے جاؤ اسی ابن زیاد نال جنگ نہیں کرنی اسی ابن زیاد دے نال دیاں تے مسلم بن عقیل دے نال دینے اے پہلا کھڑا ہویا خاندان دا سربراہ اے تقریر کیتی اپنے خاندان نوں میں فلاواں تے میرے خاندان دے لوگ واپس چلے جاؤ اسی مسلم بن عقیل دے نال نہیں اسی ابن زیاد دے نال میری وجہ ہے کہ مسلم بن عقیل دا ساتھ دواں گے کہ موت ملے گی تے ابن زیاد دا ساتھ دواں گے زندگی بھی ملے گی تے سانوں عہدے بھی ملیں گے پیسہ بھی ملے گا تے مال بھی ملے گا کوفی لا یوفی پیسے دے بھوکے اللہ جاندا ہے دنیا دے لالچ دے مارے تے حسد دے بوجھ دے مارے تے دنیا دے لالچ دے بھوکے اللہ جاندا ہے ادھر مسلم بن عقیل وال دینداری ہے ادھر دنیا داری ہے ادھر آل رسول ہے ادھر ابن زیاد ہے ادھر نبی پاک علیہ السلام دی آل ہے ادھر نبی پاک علیہ السلام دی آل دے دشمن کردیاں پہلا خاندان دوجا خاندان کردیاں جدا ہوندے گئے 18000 تو کافی لوگ جناب خدا دے اندر کم ہو گئے حضرت مسلم بن عقیل کھڑے کہنے لگے کوفی وفا کریا دے ادھر حضرت مسلم بن عقیل نے جدوں جناب جا کے بیعت لے تے لوگ بیعت کر رہے سن حضرت حسین دی ادھر خط ویلے دتا بنا مکے دے اندر کہ حسین آ جاؤ کوفے دے اندر حالات بڑے ٹھیک نے لوگ جوک در لوگ تہاڈی بیعت کر رہے نے لوگ تہاڈے نال محبت کرنے والے نے لوگ تہاڈے نال پیار کرنے والے نے حضرت مسلم نوں کی پتہ کہ انہاں نے 2-3 دنوں بعد بدل جانا ہے انہاں نے لالچ دے مارے نے انہاں نے دنیا دے مارے نے انہاں نے کرسی نے بھکیاں نے بدل جانا جدوں اوجو خط پہنچدا مکہ المکرمہ دے اندر ان خط جا رہے تے ادھر انہاں نے بدلنا شروع کیتا حضرت مسلم کہنے لگے کوفی وفا کریا جے میں تے اپنے پیر حسین نوں خط لکھ دتا ہے انہاں نے ساتھ نہ چھڈیا جے کردیاں مغرب دی نماز دا ٹائم ہویا میرے مسلم بن عقیل نے کہ نماز پڑھائی جدوں سلام پھیر کے پیچھے ویکھیا کوئی بھی کوفی نظر نہیں آ رہا سارے ساتھ چھڑ کے چلے گئے حضرت مسلم بن عقیل اپنے دو شہزادیاں لے کے قاضی شرائع دے گھر اندر آئے کہنے لگے قاضی سارے ساتھ چھڑ گئے اے 2 بچے امانت ہے میری اے میرے ابراہیم تے محمد نوں مدینے دے رستے تے پا
بعد کوئی قافلہ آئے گا تو روزے کھلدے مدینے چلے جان گے ابن زیاد فوجیاں دے قابو ہونا کتے انہوں شہید نہ کر دے کتے انہوں میرے بچیاں نو مسموم کلیاں نو قتل نہ کر دے جب قاضی شرح نو اپنے بچیاں دے امانت دے طور تے سونپ کے آپ باہر گلیاں سے نکل گئے کیونکہ میری جان نو خطرہ ہے تے باہر فوجی ہلکے کتیاں دی طرف میرے مسلم بن عقیل نو جناب لگنے پہنے کہ جو مسلم بن عقیل انہیں ابن زیاد نہیں لہن کیتا جڑا مسلم دا سر لے کے آئے گا وہ انعام ملے گا جڑا بنا مسلم بن عقیل نو زندہ نو پکڑ کے لے کے آ جائے ہم آئے گا انہوں رب سونا دیتا جائے گا حضرت مسلم بن عقیل راضیاں طریقیاں بے یارو مددگار کوفے دیاں گلیاں دے اندر جڑے گل آندے سی اسی جیواں گے تواڈے نال کوفی آندے سی مراں گے تواڈے نال وہ سارے ساتھ چھڑ کے چلے گئے حضرت مسلم بن عقیل کوفے دیاں گلیاں اندر بے یارو مددگار چلدیاں چلدے ایک دروازے دے کو گزرے تے جڑے جناب ہاتھے بیعت کرن والے چلو مسلم نو آندے ویکھ کے دروازہ بند کر لیندے ایک دروازے دے کو گزرے ایک ڈیری دی عمر دی بی بی تو نامی بی بی کھڑی اپنے نال سنے جے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو گھر دے اندر حضرت مسلم کہن لگے بی بی مینوں پیاس لگی ہے پانی پلاؤ بی بی مینوں پیاس لگی ہے مینوں پانی پلا دے فرمایا میرے شہزادے تو کون ہے فرمایا میرے پتر کوئی مسافر لگدا ہے کون ہے رستہ بھولیا فرمایا رستہ نہیں بھولیا میں آل رسول حسین دا چاچا دا پائیاں جناب علی دا بھتیجا حسین ابن علی دا کزنا تے مسلم بن عقیل دا بچہ میں آل رسول میں آل رسول میں نبی پاک علیہ السلام دا خانواں دا رسول سیدہ نبی پاک علیہ السلام نے جو تعارف کرایا تے بیٹیاں کہ پترا اندر آ جاؤ تیری فرمانبرداری تے تیری خدمت کرنا تے میرے ایمان دا حصہ ہے تو نبی پاک دا خاندان والا ہے تو آل رسول تو خانواں دا رسول میرے گھر دے اندر بنا لے لو آن کے گھر دے اندر اس بی بی نے حضرت مسلم نو پانی پیا حضرت مسلم نو کھانا کھوایا اتنے دا بیٹا بلال بھی آ گیا گھر دے اندر تے دیکھیا اپنی ماں نو کدی پانی اندر لے کے جا رہی ہے کدی کھانا اندر لے کے جا رہی ہے کدی خود اندر لے کے جا رہی ہے بیٹے بلال کوفی نے پوچھا میری خیر ہے اندر کدی کھانا لے کے جا رہی ہے کدی پانی لے کے جا رہی ہے گل کی ہے کہنے کی خود کچھ نہیں امی جی تسی مینوں دس دو کہنے کی پتر کسے کول نام نہ نہیں ابن زیاد نہیں نام رکھیا مسلم بن عقیل دا کسے کول نام نہ لئی یا تے رسول ساڈے گھر اندر آیا میں پناہ دے دتی ہے مہمان دے دتی ہے تے اس نام یہ بھی دنیا دا لالچی تے چھڑا کہ کہن لگا میری پھر ہوے نا میں وضو کر کے کوفے دی جامع مسجد دے اندر نفل نماز شکرانہ پڑھاواں یا تے رسول ساڈے گھر آئے اپنی ماں دے نال بانا مار کے اتنا وضو کیتا گھروں دے باہر نکلا تے سیدھا گیا اپنے زیاد دے اندر آندا جس مسلم بن عقیل نو لب دے تے جس شیر صاحب دا انعام تسی نہ رکھے اگر میں زندہ پکڑوا دواں تے مینوں کی انعام دو گے مینوں کی انعام اکرام ملے گا ابن زیاد کہنے لگا کہ سونا دواں گے چاندی دواں گے اینا انعام دواں گے یہ لالچ اندر آ کے سلام دینا حضرت مسلم بن عقیل گھر دے اندر بی بی دے لیکن جناب گرفتاری کرا دیتی میرے بزرگوں نوجوانوں 70 فوجی گرفتار کرنے واسطے آئے ایک پاسے ایک بندہ خان وعدہ رسول ایک پاسے ایک سید تے دوسرے پاسے 70 بندے تے وہ فوجی جنہاں کو تلواراں بھی تے دے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ تنہا جڑے میرے جناب گھر دے اندر تے انہاں نے کراؤ کیتا کہن لگے مسلم بن عقیل اپنی گرفتاری دے لو تسی 4 شفیرے گھیرے گئے حضرت مسلم بن عقیل دی آنکھاں وچ آنسو آ گئے جڑے میرے باہر نکلے تے میں سوچیا مرنا تے ہے یہ کیوں اپنے آپ خود جا کے گرفتاری دا اپنی بڑی بہادری دے نال لڑنا شروع کر دیتا انہاں دے نال جنگ کرنی شروع کر دیتی ایک پاسے 70 فوجی ایک پاسے ایک بندہ کتنی دیر لڑے گا حضرت مسلم بن عقیل نے انہاں دے بڑے بندے زخمی کیتے آخر ایک ظالم اگے ودیا انہیں نیزہ ماریا حضرت مسلم بن عقیل نے ہون تے بچا تے ہون گرن دے بالکل قریب ہو گیا قریب دے کے گر جائے لیکن گریا نہیں نال لمبا نہ پیا حضرت مسلم بن عقیل نے گرفتار کیتا تے دیوان زیاد دے کول لے کے چلے گئے ابن زیاد کول لے کے چلے گئے جدو
جدو اتنے گئے حضرت مسلم بن عقیل کہنے لگے میرے نال کی کرے گا میرے رہا کرے گا یا قتل کرے گا آتے رہا کرنے والیاں گلاں جھوٹیاں نے یہ تصور ہی کوئی نہیں میں تینوں شہید کراں گا آتے پھر میں کسی بندے نوں وصیت کرنا چاہنا ہے مینوں وصیت کرن دتی جائے کہنے لگے جا کر لے عمر بن سعد اس مجمع دے اندر فوجی کے جڑا کمانڈر ہے اینوں قریب بلایا ایدے کام دے کام دے اندر تین گلاں کیتیاں آندے نے عمر بن سعد میں تینوں اللہ دا واسطہ دے کے تے وصیتاں کردا ہے وصیت دے دشمن بھی کرے تے پوری کر دینی چاہیے عمر بن سعد فوج دا کمانڈر ہے تے سمجھدار بندہ کمانڈری کردا ہے تے تین وصیتاں میں تینوں کرن لگا آندے نے بہت مسلم کیڑیاں وصیتاں آندے پہلے نمبر تے اگر مینوں شہید کر دے تے میری لاش دا مسئلہ نہ کرن دے میری لاش دی بے حرمتی نہ کرن دے میری لاش دا مسئلہ نہ کرن دے میرے نہ کول لے کے پوچھ دے کے دفن کر دے میری لاش دی بے حرمتی نہ کر تے دوسرا میں وصیت کردا ہوں تیرے تے 700 درہم قرضہ چڑھ گیا میں کوفے چ آیا ہوں تے لوکاں کو لے لیا سوچیا جدوں حسین آئے گا اور کول دے کے دے داں گا تے میرے تے 700 درہم قرضہ چڑھ گیا تے یاد رکھ لے عمر بن سعد قرضہ شہید نوں ہی معاف نہیں قرضہ فوت ہون والے کسی بندے نوں معاف نہیں اس بات اللہ دا واسطہ دے کے آنا 700 درہم میری طرفوں قرضہ ادا کر نہیں تینوں پتہ ہے میرے نبی نے فرمایا ہے جڑا بندہ کسی قرضدار دی ادائیگی کردا ہے کسی مقروض دا قرضہ اتار دے کیا بندہ دینا ہے گا اللہ اپنے عرش عظیم دا سایہ عطا کرے گا اللہ اپنے عرش عظیم دا سایہ دے گا تے نبی دے ہتھوں نوں حوض کوثر ملے گا جڑا کسی غریب قرضدار دا قرضہ اتار دے فرمایا میرا قرضہ اتار دے آنے تیجی وصیت کی ہے آنے کسی طرح میرے حسین ابن علی نوں پیغام دے دے بھی بدل گئے نے یہ سارے بے وفا نکل آئے نے انہاں سارے زیادتی کر دیتی ہے انہاں سارے ساتھ چھٹ دیتا اس واسطے حسین کو پیغام پہنچا دو حسین کو کوفے نہ آئی واپس مکے چلے جاؤ یا مدینے چلے جاؤ کوفے نہ آئے انہاں بے وفائی کر دیتی ہے ایک گل کیتی تے واپس آئے تے ابن مناور زیاد نے آکھیا اسلام دی نے پوچھیا جڑا جناب کوفے دا گورنر کہنے لگا کیڑیاں گلاں کیتیاں آندے جی آندے نے گلاں کیتیاں نے حضرت مسلم بن عقیل تے عروہ ہانی بن عروہ انہاں دوواں نے اپنے گوہر نامے عمران بن کو نامی اس نام سنیا جلال حکم دیتا انہوں کہنے لگا ہم دوواں نوں لے جاؤ چوک دے اندر نال فوجانی نے ہانی بن عروہ نوں پھانسی دے کے چوک دے اندر دی لاش نوں لٹکا دو تے مسلم بن عقیل دو گردن تام تو جدا کر کے دے جسم دے دو ٹکڑے کر کے گلی دے اندر چھوڑ دو تاکہ پتہ لگے جیڑا کرنا اہل بیت دا ساتھ دے گا جیڑا قائد رسول دا ساتھ دے گا او دا حال جیڑا جنہاں نوں بنا دے گا جے ہانی بن عروہ دا حال کیتا اس گھر والے دا یہ حال ہے گا انہاں دوواں شہزادیاں نوں لے کے فوجاں آ رہیاں نے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو جدوں چوک دے اندر پہنچے چوک دے اندر جدوں پہنچے تے ہانی بن عروہ رحمت اللہ علیہ دے گلے دے اندر پھتا ڈال کے اینوں پھانسی لٹکا دیتا تے حضرت مسلم بن عقیل نوں بے دردی نال شہید کر دیتا لوگو حضرت مسلم دا قصور بھی کوئی نہیں حضرت مسلم دا کوئی نہ اللہ جاندا گناہ کوئی نہیں جدوں مسلم بن عقیل شہید ہوئے تے اے نا گل جنگل دے اندر اگ دی طرح پورے کوفے دے اندر پھیل گئی چلدیاں قاضی شریح دے کول کرنا تاکہ خبر پہنچی کہ نا دو شہزادیاں دا باپ اللہ پیارا ہو گیا باپ نوں شہید کر دیتا قاضی شریح دی اکھاں چوں آنسو آ گئے دونوں بچیاں نوں اپنے سینے نال لا لیا پیار دے رہے تے بچے کہن لگے قاضی جی اج دی محبت کر رہے ہو کہ اسی یتیم تے نہیں ہو کہ ساڈے بابے نوں شہید تے کر دیتا نہیں گیا کسے دی جناب یتیم تے نہیں ہو گئے کہنے لگے پترو تسی یتیم ہو گئے ہو میرے بزرگو نوجوانو اللہ جاندا ہے سنو جڑے میرے حضرت دنیا دے اوتے قاضی شریح نے خبر دتی انہاں دوواں شہزادیاں دے پیراں تلوں زمین نکل گئی اکھاں چوں آنسو آ گئے ایک دوجے دے گلے نال لگ کے رون لگ پئے ایک دوجے نال محبت کر رہے نال رو رہے نے چھوٹے چھوٹے ننے شہزادے نے فرمایا بزرگو صبر کرو صبر بنا دکھ ڈرتے نہیں صبر بنا دکھ ڈرتے نہیں صبر دکھان دا دارو صبر بنا اج وچ مصیبت کوئی نہیں بندا پارو روگاں وچوں رو کے بندہ جس دا نام وچھوڑا وچھڑ جاواں باپ جنہاں دے کون روے مڑ تھوڑا یہ میں برا دوجے دے گلے نال لا کے رو رہے نے یہ تو
بچے ہو تے یتیم ہو جان تے انہاں دی زندگی کیویں گزرتی ہے یتیم زندگی کیویں گزارتے ہیں اللہ جاندا ہے باپ دنیا دے اوتے جدوں دنیا تو چلے جائے چاچے چاچے اودوں تک جدوں تک تیرا باپ تیرے سر تے تیری خالہ اودوں تک جدوں تک تیرا باپ تیرے سر تے اللہ جاندا ہے سارے رشتے پھر جاندے نے انہاں دی نظراں پھر جاندیاں نے یتیماں نوں تکے پیندے نے حضرت دنیا دے اوتے قاضی شرع کھڑے نے تے دوویں بچے رو رہے نے اکھاں چوں آنسو نے اللہ جاندا ہے دوویں شہزادے رو رہے نے بڑی غمگین حالت دے اندر ایک دوجے دے گلے لا کے رو رہے نے تے قاضی شرع نے آکھیا پترو روو نہ کتے ہونا وے تواڈے رون دی آواز فوجی سن دیاں کہ تانوں پھڑ لے تے تانوں بے دردی نال شہید کر دینا آؤ تانوں میں تواڈے باپ دی ماں نسی تانوں مدینے دے رستے تے چھڈ آنا راہ دیاں طریقیاں دے اندر قاضی شرع نے دوواں شہزادیاں نوں نال لیا وے تے مدینے دے اللہ جاندا تم تنہا سڑک تے چھوڑ گئے آندے ایتھوں کوئی مدینے نوں قافلہ جڑا بھی آئے گا مدینے ہی جائے گا جڑا بھی قافلہ آوے میرے شہزادے نوں نال لے تے روزے کھلدے تسی مدینے پہنچ جاؤ گے کہندے اسی مدینے جا کے کی دساں گے اپنے بابے نوں کھو آیا اپنے بابے نوں نال چھڈ آیا اپنے بابے نوں کھو آیا جڑے میرے نال دوویں شہزادے ایدروں قافلہ مدینے دی سڑک تے آیا خوفیوں نکلیا تے قافلہ پڑا جڑے ویلے آیا حضرت مسلم بن عقیل دے دوویں شہزادے رہ گئے ادھروں ڈیری چلنا پئی ہوا چلنا پئی بجلی چمکن لگ پئی خطرناک رستہ تے نیر ٹوٹ ہو گیا ادھروں بیڑا قافلے تو پچھڑ گئے حضرت مسلم بن عقیل چھوٹے چھوٹے بچے نے تے قافلے تو بھی ڈر دے نے کہ کنا دے اندر ایک ساڈا دشمن نہ نکلے قافلے تو پچھڑ گئے قافلہ کہنا کیا تے انہاں کوفے دے اینڈ تے نکر تے ایک جگہ دے اوتے جنگل دے اندر حضرت مسلم بن عقیل دے دوویں شہزادے ایدر طرف دی اوٹ لا کے بیٹھ گئے ادھی رات دا ٹائم تے چھوٹ ایتھے جنے دی صاحب اولاد جڑے جناب سنو میرے بزرگو تواڈے بیٹے یا تواڈیاں بیٹیاں اللہ نہ کرے تانوں ایویں بے دردی دے نال شہید کر دتا دے تے تواڈے چھوٹے چھوٹے بیٹے ایویں بے یار و مددگار پھر گلیاں دے اندر تے لوکوں منظر کی ہوئے گا یہ تے وہی جان لے جڑے جناب صاحب اولاد جڑے بنا بیٹا پالیا یا بیٹی پالی ہے جڑے دنیا دے اوتے اپنی کوچ بیٹے نوں کھلایا یا بیٹی نوں دنیا دے اوتے پیار کیتا ہے جڑے میرے بچے رو رہے نے چیچی رو رہے نے ایک حارث نامی بندے دی عورت آئی غار بن کر آئے حاجت واسطے جدوں واپس جان لگی تے درخت دی اوٹ دینے آواز سنی تو چھوٹے چھوٹے معصوم بچے رو رہے نے رات دیاں طریقیاں سنو میرے بزرگو اے میں تاریخی واقعہ تواڈے سامنے رکھ رہا ہے اللہ جاندا ہے جڑے میرے اس نام عورت نے ویکھیا تے پوچھیا پترو کون تسی کون ہو دی آواز آ رہی ہے تے بڑا چھوٹا نوں کہنے لگا پیرا بولی نہ کہ ابن زیاد دے فوجی نہ ہو کہ سانو قتل نہ کر دیں کہ سانو پھڑ کے نہ لے جان پیرا بولی نہ ایک عورت بڑی بڑی قریب گئی جا کے کہنے لگی انہوں نے شہزادے تسی صورتاں تو شہزادے رکھ دیو ایڈیاں سونیاں شکلاں بڑا حسب نسل کی ہے بڑا نام تبار کا کیے بڑے خدا نام کیے بڑی ابی دا نام کیے اے بڑا کہنے لگا بی بی تم ساڈا حسب نسب پوچھ کے کی کرنا ہے آندی پترو پھر بھی کوئی نام کا دار دسو شکلاں دے شہزادے رکھ دیو ایڈیاں سونیاں صورتاں شکلاں دے اندر کلے رو رہے وجہ کی ہے میں بڑی مدد کراں گی بڑی ہیلپ کراں گی اللہ جاندا ہے جڑے ویلے اتنی گل کیتی تے عورت نوں کہن لگے بی ساڈا خاندان کچھ نہیں ہے ساڈا حسب بڑا اونچا ساڈا خاندان بڑا اونچا ہے اسی آل رسول مسلم بن عقیل دے شہزادے ہیں حسین دے بھتیجے ہیں علی بن ابی طالب دے پوترے ہیں اسی دنیا دے مسلم بن عقیل دے بچے ہیں حسین دے بھتیجے ہیں اسی آل رسول اسی اولاد رسول جڑے ویلے نے گل کیتی عورت نے اٹھایا تے سینے نال لا رہے میں اسی آل رسول تواڈے نال محبت کرنا تے میرے ایمان دا حصہ ہے دوویں شہزادے جدوں گھرنا لا پے عورت نے محبت کیتی پیار کیتا دوویں نے شہزادیاں دیاں جناب پیراں تھلوں زمین نکل گئی اللہ جاندا ہے اکھاں چوں آنسو آ گئے رون لگ پے بڑے دن ہو گئے سی ماں دا پیار نہیں ملیا بڑے دن ہو گئے بابے دا پیار نہیں ملیا تے اس عورت نے بڑی محبت نال سینے نال لایا فرمایا میرے پترو روو نہ آؤ گھر چلیے میں تانوں کھانا کھوانی ہوں میں تانوں کھانا پلاونی ہوں میں تہاڈی خدمت کرنی ہوں یہ عورت گھر لے کے آ گئی انہاں نوں نام لایا دلایا کپڑے بدلے دینا میرا نوں کھانا کھوایا تے اپنے گھر دے ایک نوکر دے کمرے دے اندر سلا دیتا میرا خاوند ہر یہ بھی دنیا دا علاج سی تے یہ بھی کوئی تے بے وفا جڑے میرے گھر دے اندر آیا تے رات نوں ستا تے دوویں بچے بھی رات نوں ستے تے دوویں بچیاں نوں
تیز پیراں دے اندر چھالے پینے ٹوٹ ٹوٹ کے پیر زخمی ہوئے پینے انشاءاللہ کوئی بھی پردیسیاں تیرے تے کاک جنا بارے پردیسیاں تائیں دنیا اندر سینے کون لگاوے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگائے انشاءاللہ مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم نہ مانے انشاءاللہ مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم نہ مانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگاوے نصرہ دیتا تیرا چلو رات بڑھ بڑا کے اٹھ کے روئے ڈر لگا تے باپ دی یاد آئی اٹھ کے رون لگو لیکن حارس اٹھیا کہنے لگا آپ کی دے رون دی آواز آ رہی ہے دے اندر بی بی کہنے لگی سو جاؤ بھگوانیاں دے بچے نے سو جاؤ جڑے میں پھر سویا تے پھر رون لگ پہ یہ کھڑایا دینے میں کیا کمرے دے اندر چراغ تردیر جلائی چراغ جلایا پھر تمہیں شدا دے آدھے تسی کون آؤ جس عورت نے دسیا اللہ والے میں کھولنا کی یہ حال رسول ہے مسلم بن عقیل دے بچے نے کہ ابن زیاد نے آکھیا جڑا کہنا حال رسول نو گرفتار کروائے گا میں انعام داں گا انعام دا لالچ نہ لئی کل قیامت دا دین حضور دے کولوں جنت دی امید رکھ اے نو کچھ نہ کہ اے زور دا تماچا ماریا دوواں نے تھپڑ ماریا زمین تے گرا دتا اللہ جاندا ہے کہن لگا میں جو تے انعام لواں گا میں دنیا تے سونا لواں گا چاند لواں گا جیور لواں گا پیسے مل گئے اپنی تلوار بیریاں کی حضرت نے مسلم میرا تیر دا بڑا بیٹا بولیا کہنے لگے دار میں کی کرن دو آدھا تہاڈا سر چاہیے تینوں قتل کرن لگا آدھا پہلا مینوں شہید کری پہلا مینوں قتل کری میرے چھوٹے بھرا دا لاشاں تڑپدا میرے کو ویکھیا نہیں جانا میرے کولوں چھوٹے بھرا دے گناہ تیریاں کھانے برداشت نہیں کرنا پہلا مینوں شہید کر دو تے بعد دے اندر میرے بھرا نوں شہید کری پہلا مینوں شہید کری لوگو ویر ویرا دے کردے ہندے ویر ویرا دنیا باپ سرا دے تاج محمد ماں ٹھڈیاں چھاواں کلا ہاتھ دھوپ نہیں سادا بڑا بڑا کہندا ویرا ڈر نہ لگ جاؤ آج آخری واری میرا ملا کلا ہاتھ دھوپ نہیں سکدا سجا کبے توندا میرا بال دولا مدنی گون کسے نو رونگا ویر ویرا دے کردے ہندے ویر ویرا تاج محمد ماما ٹھڈیاں چھاواں فرمایا ہوا میرے ویرا ڈر نہ لگ جاؤ لوگو ایتھے جنے بھی دوست آئے جو سفر دی دنیا چ جا کے سوچو میاں چل پچھو کسے نوجوان نے سعودی یا دوسرے ملک جانا ہوئے کام کرن دی گل نال تے پتہ ہوے میں اپنے ویر نوں ملیا تے مڑ کے 2-3 سالاں تو بعد ملنا ہے لوگوں میں ویکھیا ہے بندے ایئرپورٹ تے اپنے بھراواں نال جپیاں پا کے ہوندے نے اے تے امید ہے اللہ نے زندگی رکھی تے پہ جاواں گے کہ جے بندہ بھرا نوں اس نیت نہ ملے میرا ملنا آخری ملنا ہے تے کدوں کی منظر آئے گا مسلم میرا نیلے بچے کہہ رہے ہیں میرا آ کرنا لگ جاؤ لے یار حوالے رب نے ملے 4 دناں دے اس کے نال قیامت ہوسی تے جسن پھر ملا گے جڑے ویلے انیاں گلاں کیتیاں تے ہن مسلم میرا کی ہوتے دوویں شہزادے آپس پیار کر رہے ہیں میرے بڑے دی گردن پہلا تان تو جدا کیتی پھر چھوٹے نوں شہید کر دیتا تے دوواں دے ساری بڑے یاد دے کول لے کے انعام اکرام لین دی گل نال اللہ جاندا میں میاں چنو دی سرزمین تے باوجود نبی دے منبر تے کھڑا ہو کے کہنا ہے جنہاں نے جناب آل رسول نوں نقصان دیتا جنہاں نے حضرت حسین تے دوسرے آل رسول نوں قتل کرن دا منصوبہ بنایا تے جنہاں سوچیا تے جنہاں دے ذہن وچ گل ہے تے جنہاں مشورہ دیتا اللہ سارے دیاں قبراں نوں جہنم دی اگ نال بھر دے اللہ ذرا بن شریک تمیمی تے لعنت کرے اللہ سنان بن انس تے لعنت کرے اللہ شمر پلید تے لعنت کرے اللہ ثابت تے لعنت کرے ابن زیاد تے لعنت کرے اللہ نبی قبراں جہنم دی اگ نال بھر جان جڑا میرے نبی پاک دے نواسے نوں مظلومانہ شہید کیتا قصور بھی کوئی نہیں جرم بھی کوئی نہیں جدوں شہید کر دیتا تے ادھروں حضرت حسین چل دیاں مقام سالویہ تے آ گئے سنیا جدرا دھیان نال بادشاہ کر رہے ہیں وقت بڑا تھوڑا اللہ برکت پائے اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے اللہ ساڈے دلاں دے اندر سچے مانیاں دے اندر دلوں اور کئی دلوں نبی پاک دے آلے رسول نال محبت دلوں پیدا فرمائے ڈرامے بازیاں اللہ نوں چنگیاں نہیں لگدیاں اللہ جاندا فرما دے اندر کپڑے پاونے تے نام سبیلا لے لینیاں تے نہ لینا سی صابراں دے نام دنیا دے اوتے اللہ جاندا صابراں دے برا ساواں نہ صابراں دا لینا تے
سبیلا تے پانی دی سبیلا تو پانی پلانا ادھر میں حسین نے صبر کیتا تے ادھر لوکاں نوں پانی پلانا ہے نا میرے بزرگو جڑا دنیا دے اوتے حضرت حسین دی شہادت دا مذاق بنادا ہے ساڈا جان کو تعلق نہیں تے جڑے شہید ہوندے نے انہاں دا ماتم نہیں کیتا جاندا پٹیا نہیں جاندا خوشی منائی جاندی ہے تے روزہ رکھیا جاندا جے میرے حسین نے روزہ رکھیا مقام سالیہ تے پہنچے تے جڑے میرے مقام سالیہ تے پہنچے تے کوفیہ دا خبر آ گئی حسین بھی قافلے قبیلے نوں لے کے آ گئے تے حضرت حسین نوں خبر پہنچ گئی کہ مسلم میرا ٹیل نوں شہید کر دتا گیا ہے تے تو حضرت حسین نے سوچیا کہ کوفے دے حالات سال کر نہیں ساڈے ہاتھ دے اندر نہیں گئے اس واسطے کی کرنا چاہیے میرے نال والے مشورہ دو تے جڑے میرے مسلم میرا ٹیل دے بھراواں کو مشورہ لے آؤ حضرت مسلم میرا ٹیل دے بھرا کہن لگے حضرت حسین ابن علی حکم تواڈے دے منتظر ہوں لیکن ساڈا مشورہ یہ کہ جتھے ساڈا ویر شہادت دی بات لے گیا اسی بھی اوتھے جانا ہے اپنے دین دا بدلہ جتنی دیر تک نہیں لواں گے اتنی دیر واپس نہیں آواں گے حضرت حسین نے سفر اگے شروع کیتا چلدے مقام نینوا تے پہنچے تے ادھروں جناب کوفے دے اندروں 4000 فوجی مسلح ایک ابن زیاد نے بھیج دیتا کہ حسین نوں روکیا جائے تے جڑے میرے فوج دا کمانڈر عمر بن سعد سامنے آیا حضرت حسین کہنے لگے دسو کی چاہندے ہو آدھے ساڈے دو مطالبے نے کتنے مطالبے نے آدھے ساڈے دو مطالبے نے خطوط یا ساڈے والے کر دو خط جڑے اسی کوفیہ نے لکھے تواڈے کول وہ ساڈے حوالے کر دو یا یزید دی بیعت کر لو امام عبید اللہ دے ہاتھ دے اندر ابن زیاد دے ہاتھ دے اوتے بیعت یزید دی کر لو یا خط جڑے 18000 کے ساڈے حوالے کر دو حضرت حسین کہنے لگے میں خط بھی تواڈے حوالے نہیں کرنے جلدی بیعت بھی نہیں کرنی میں آپ شام جاواں گا اوتھے جا کے یزید نال ملاقات کراں گا آپ کے وٹا کراں گا آپ نال ملاں گا تے گل کراں گا تے جناب کے پیغام لے کے جدوں گئے آندے اوتھے تے جان نہیں دینا اگر اوتھے جائے گا یزید نوں خاد ہوئے گا تے پتہ لگ جائے گا حسین آپ نہیں آیا بلایا گیا ہے اس واسطے انہاں تے حملہ کر دو کر دیا 9 تے 10 محرم دی درمیانی رات نوں میرے حسین نے خیمے والےاں نوں بلایا فرمایا او میرے رشتہ دار ہو میرے خاندان والے تے دوجے خاندان دے جتنے بھی لوگ میرے نال آئے نے میں تانوں حسین کی اجازت دینا اگر تسی جانا چاہو واپس چلے جاؤ حسین تو نہیں روکدا تے کل قیامت والے دن حسین تواڈے کول نہیں پوچھے گا میری طرفوں اجازت دے تے قیامت والے دن بھی تسی بری ہو جانا چاہو تے اجازت دے جا سکدے ہو تے نا چراغ بند کر دیتا تے جدوں تہجد دے قریب وقت ہویا چراغ پھر بالا تے نہیں لوگ جنے پہلا سامان نہیں اوتھے موجود فرمایا تسی کیوں نہیں گئے تے لوگ کہن لگے حسین جدوں مدینے ہجرت کر کے مکے آئے سا تے کٹھے مدینے مکے آئے سا جدوں مکے تو ہجرت کر کے مقام سالویہ تے پہنچے تے کٹھے تے آئے تے جدوں کہتوں اگے مقام نینوا جدا دوسرا نام ہے راہ کربلا ہے ایتھے آئے تے کٹھے آئے حسین کیویں ہو سکدا ہے اسی بے وفا کر کے بے وفائی کر کے واپس چلے جائیے اسی کوفی نہیں ہوں اسی مدینے دے رہن والے ہوں ساڈیاں اللہ جاندا ہے دنیا دے تے جسماں دے اندر صحابہ کرام دا خون دوڑدا ہے صحابہ کرام دے اہل اولاد نے مختلف صحابہ دے اہل اولاد جڑے میں کہن لگے حسین اگر اپنا جاواں گے بچ گئے تے واپس مدینے فتح دی خوشخبری لے کے جاواں گے اگر شہید ہو گئے تے کٹھے جنت چلے جاواں گے تہاڈا ساتھ نہیں چھڑنا آخر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اچھا پھر جڑے میرے خیمے دے اندر اپنی عورتاں نوں نہ تلقین کر دو اگر لوگ سانو شہید کر دین تے فوجا سانو شہید کر دین تسی باہر ویلا نہیں کرنا تسی اپنے سینے چاغ نہیں کرنے بے صبری نہیں کرنی صبر کرنا ہے اللہ دی اللہ اصحابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون صبر کریا جے صبر دا دامن نہ چھڈیا جے حضرت حسین دے نال حضرت حسین دی بہن زینب بنت علی تے حضرت حسین دی بیٹی زینب سکینہ بنت حسین رضی اللہ تعالی عنہ تے اور تے بچے جڑے میں سنیا دے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو حضرت حسین خیمے چوں باہر نکلے تے 4000 فوج دے سامنے کھڑے ہو گئے حضرت حسین نے خطبہ پڑھیا فرمایا کوفیو جان دو میں کون ہوں میرے بارے نبی نے فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین وچوں لوگو جان دو میں کون ہوں ایک باری مدینے دے اندر پانی دی کیس حاضر پہ گئی تے حضور مدینے چوں گزرے تے ساڈی رون دی آواز باہر جا رہی اسی اپنی والدہ سے توڑ تے نبی پاک گھر ہے فرمایا فاطمہ انہاں نوں کیوں روا رہی ہے فرمایا گھر چ پوری پانی کوئی نہیں تے ساڈے نانے
سانو اپنی گود اٹھا کے اپنی زبان ساڈے منہ چ داخل کر کے ساڈی پیاس بجھائی تے اج 3 دن ہو گئے 7 تے 8 دن محرم دا دن اج 3 دن ہو گئے تسی ساڈا خوراک تو پانی بند کر دیتا اس نہر تو کتے تے پی سکدے ہیں اس نہر تو گاں تے چڑیاں تے بلے تے پی سکدے ہیں اس نہر تو جانور تے پی سکدے ہیں اگر پانی نہیں لے سکدا حسین ابن علی تے دے خاندان والے نہیں پی سکدے حضرت حسین کہہ رہے ہیں جان دیو میں کون ہوں خدا نے انسان اپنی زبان چسائی تے ساڈی پیاس بجھا دتی جان دیو اسی کون ہوں جدے بارے نبی پاک نے فرمایا جنتی شہزادیاں دے نوجواناں جو سردار ہون گے جدوں یہ تقریر حضرت حسین نے انہاں دے سامنے کیتی تے انہاں نوجواناں چ ایک ہور نام بھی بندہ جدا دل نرم ہو گیا یہ کہنا لگا اگر تسی لڑنا دل رو حسین میں نہیں لڑنا کل قیامت نو انہاں دے نامے نو کی منہ کھاواں گے حضرت حسین دے قافلے دے اندر نوجوان مل گیا تے ایک بدبخت لئی بولیا آقا کتے ہونا ہوے یہ حسین ابن علی دی زبان تاثیر بڑی ہے یہ سارے بندے کتے نال نہ بلا لے وشواس دینا تے حملہ کر دو جنگ شروع ہو گئی ادھر ایک کارنام خیمے دے اندر نوجوان آ رہے ادھر شامیاں دے نوجوان آ رہے آپ لڑائی ہو رہی ہے وہ ادھر بھی شہید ہو رہے ہیں حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان والے تے دوسرے حضرت حسین والے جڑے میرے نال شہید ہو رہے ہیں لیکن فوجاں والے بھی قتل ہو رہے ہیں جہنم واصل ہو رہے ہیں کرنے ایک لئین تے بدبخت بولیا آدھے ہو گئے نا کٹھیاں تے حملہ کر کے انہاں کٹھیاں ہلاک کر دو لوکاں سارے جڑے ویلے میرے امام علی مقام حسنین دے نام دا محبت کرنے والوں علی رسول دے تے حملہ کر دیتا نوجوان شہید ہو رہے ہیں بچے شہید ہو رہے ہیں حضرت غازی علمدار دے ہاتھ دے اندر اللہ مت برکت پائے اللہ بڑی محبت قبول فرمائے اللہ جان دا غازی علمدار دے ہاتھ دے اندر جڑے ویلے علم پڑھا دیتا فرمایا تسی علم نہ چھڈیا جے خیامیاں دے اندر علمداری کریا جے عورتاں دا خیال رکھیا جے جڑے ویلے میرے امام علی مقام حسنین دے نام جان محبت کرنے والوں ایتھے میاں چنو دے اندر کسے گھر دے اندر کٹھیاں دو فوجیاں ہو جان یا 3 بندے کٹھے کسے حادثے دا شکار ہو جان یا 4 بندے کٹھے گھر دے اندر حادثے دا شکار ہو جان یا کسے ایکسیڈنٹ دی وجہ تو 4 کٹھے مر جان لوگ کئی دن سوگوار ہی جان لوگ کئی دن گانا نہیں کھول دے لوگ کئی دن اپنی بیٹھا نہیں کھول دے لوگ کئی دن اپنی آرما نہیں کھول دے آدھے یار فلانے دے کر کٹھیاں 3 فوجیاں ہو گئیاں فلانے دے کر کٹھیاں 2 فوجیاں ہو گئیاں فلانے دے کر کٹھے 2 نوجوان پتر دنیا تو چلے گئے ہیں جن کو حضرت حسین دی مظلومیت میں کی بیان کرا جنہیں کر دے اندر بیان دے اندر 72 لاشاں پڑیاں رہے میرے نبی پاک علیہ السلام نے کلمہ پڑھنے والوں میرے بزرگوں جی حضرت حسین مظلوم نے جی میں انہاں دی مظلومیت بیان کر رہے ہیں جی اپنے دل و دماغ نو صحابہ کرام واسطے پاک کر دو صاف کر دو جی حضرت حسین ابن علی مظلومانہ شہید کیتے گئے ہیں بالکل اسی طرح حضرت عثمان غنی بھی شہید کیتا گیا ہے حضرت عمر فاروق میں اسی طرح مظلومانہ طور تے شہید کیتا گیا ہے جی حضرت حسین دی شاد نو مندے ہو تے بیان کر دیو یہ بھی حضرت عثمان اور حضرت عمر فاروق دی شاد نو منیا کرو تے بیان کریا کرو میں پیغام دواں گا جڑے اہل بیت دے ٹھیکیدار بننے نے انہاں لوکاں نو پیغام دواں گا تسی سن لیا جی جڑے میرے سارے لوگ 72 یہ لوگ شہید ہوندے جا رہے ہیں حضرت حسین باہر نکلے تے اپنے جڑے میرے بچیاں نو کٹتے ہیں کیا عبداللہ بن حسن بھی شہید ہو گئے حضرت حسین دے بھتیجے حضرت حسن دے بیٹے تے حضرت حسین دے بھتیجے عبداللہ بن حسن شہید ہو گئے علی اکبر بھی شہید ہو گئے تے ایک اور بھی سن لو میرے دوستو میرے بزرگوں علی اکبر تے علی اصغر دا نام صحیح نام علی اکبر تے علی اصغر نہیں یہ اہل تشیعہ نے کوڈ ورڈ رکھیا تاکہ لوکاں دے اوتے اللہ جاندا اس گل دا پردہ پا دیتا جائے علی اکبر دا صحیح نام ابوبکر صدیق تے نام علی اصغر دا نام صحیح نام عمر فاروق اس واسطے اہل سنت دے لوگوں جتنے بھی میرے دوست آئے ہیں علی اکبر تے علی اصغر دا نام ابوبکر صدیق عمر فاروق اٹھاؤ میں نہیں کہہ رہا سیر اعلام نبلا اٹھاؤ تے پڑھو نا واقعہ کر دو بلاؤ تے تانوں انہاں دوواں بچیاں دے نام ابوبکر تے عمر نظر آئے گا اٹھاؤ گنا تفسیر ابن کثیر انہاں دوواں بچیاں دا نام ابوبکر تے عمر نظر آئے گا اٹھاؤ چلو نا اہل سنت دی کتاباں چنائی اٹھاؤ نا اہل تشیعہ دا ملا باقر علی مجلسی اپنی کتاب جلال العیون دے اندر لکھدا ہے کہ جڑے علی اکبر تے علی اصغر نے انہاں دا صحیح نام ابوبکر تے دوجے دا نام عمر فاروق اے رکھے نام کوڈ ورڈ کیوں رکھیا تاکہ لوکاں دے پتہ نہ لگ جائے کہ حسین ابن علی تے ابوبکر صدیق نام محبت کروا لا حسین ابن علی تے عمر
فاروق نال پیار کرنے والا کیونکہ پیار تے محبت دی نشانی ہے کہ انہوں نے اپنے بچیاں دے نام ابو بکر دی عمر دے نام تے رکھیا ہے اس واسطے مسلمانوں تسی کدی بھی دھوکا نہیں کھانا جڑے میرے جناب علی اکبر شہید ہو گئے حضرت جناب حسین نے اپنے دودھ پیندے 6 مہینے والے جناب بچے ہوں حضرت عمر فاروق جی دا نام ہے علی اصغر جڑے میرے نے لکھایا تے کوفیاں وال کیتا کہنا کہ کوفیو 3 دن ہو گئے اسی پیاسے ہوں تواڈی دشمنی تے حسین دے نال اس بچے دا تے قصور کوئی نہیں اس بچے نوں تے پانی دے دو اس بچے نوں تے پانی دے دو قتل تے حسین نوں کرنا چاہندے ہو اس بچے دا تے کوئی گناہ نہیں دشمنی تے حسین دے نال خاموشی ہو گئی کوئی جواب نہ آیا آخر ایک دیر آیا جڑا سیدھا حضرت عمر فاروق جنہاں دا نام علی اصغر 6 مہینے دا دودھ پیتا بچہ اودی حالت دے اندر آن کے اللہ گیا تے بچہ تڑپن لگ پیا اللہ جاندا حضرت حسین دی اکھاں چوں آنسو آ گئے تیر نو اپنے ہتھاں نال کر دتا تے خون دا فوارا نکلیا تے جناب اے بھی بچاؤ 6 مہینے دا دودھ پیتا بھی شہید ہو گیا اس ہاتھ دے اندر خون لے آؤ تے آسماناں دی طرف حضرت حسین نے اٹھایا فرمایا اللہ سونے میرے علی اصغر دی قربانی قبول کر لے میرے 6 مہینے دودھ پیندے بچے دی قربانی قبول کر لے اللہ دی الہ اصابت مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ میرے 6 مہینے دے دودھ پیندے بچے دی قربانی تیرے راستے دے اندر قبول کر لئی اللہ جاندا 3 دن دے دریائے سید دنیا سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے قاضی شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے جس کا کام ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جڑے میں بچہ بھی شہید ہو گیا حضرت حسین نے خیمے دے اندر لے کے گئے فرمایا بیبیو صبر کرے آلے تلوار بے نیام کی تھی گھوڑے تے سوار سامنے 4000 فوجی انہاں دا مقابلہ کیتا آخر اللہ دے اللہ تے زمین تے ڈگے تے ایک ظالم تے بے ایمان تے دل دا سمت انسان تے جہنم دا کتا جنہاں نام اللہ جاندا زراب بن شریک تمیمی ہے یہ کہ بڑھ جاؤ میرے حسین دے کمیاں دیوار کیتا حضرت حسین زخمی ہو گئے تے دوجا جہنم دا کتا تے پیسے دا لالچی اللہ جاندا بے کو کلمہ نبی دا پڑھ دے ہیں تے اسے رسول نو کٹ رہے ہیں تے مارنے والے مسلمان نہیں دیکھنا مسلمان غیر مسلم نہیں بلکہ مسلمان ہے نبی دا کلمہ پڑھنے والے یاد رسول دے کے میں ظلم کیتا جڑا دوسرا بندہ سنان بن انس کوفی تے یہ کہ بڑا میرے نام حضرت حسن حسین دی گردن دیوار کیتا زمین تے ڈگ پے تے شمر بے ایمان پری دنیا دا کتا جہنم دا کتا اگے بڑھیا نے حضرت حسین دی گردن تے جناب تلوار ماری حضرت حسین دا سر تن تو جدا ہو گیا کہنے سر کھایا تے خولی دی طرف سیدھے آؤ چالے نو ابن دیال کو لے کے جانے آؤ انعام و اکرام ملے گا دنیا ملے گی پیسہ ملے گا اللہ جاندا خدا ملے گا خوشی ملے گی تاں حضرت حسین دا میدان کربلا دے اندر بے یار مددگار تے بے اللہ جاندا بغیر کفن تو دنیا دے اوتے نال میدان کربلا تے آئے تے سامنے دے تے ٹنگیا تے 30 میل دا فاصلہ میدان کربلا تو کوفہ شہر تک جاؤ لیکن عورتاں نوں باہر کڈ لیا بچیاں نوں باہر کڈ لیا تے باہر کڈ کے خطوط اندر خیمے وچ پے انہاں سمیت اگ لا دتی انہاں عورتاں دے بچیاں نوں لے کے جا رہے ہیں مینوں جاننا دسو اینے بندے بیٹھے ہوئے چنو دے دوستو جڑے نے بھی صاحب اولاد نال سکینہ بنت حسین وی ہے نال زینب بنت علی وی ہے نال بہن وی ہے تے نال بیٹی وی ہے لوکو میرے نبی پاک دا فرما پڑھنے والے بیٹیاں دے دل اللہ نے ماں باپ دے حق دے اندر اس قدر نرم بنائے نے کہ ماں باپ نوں کنڈا وجے جنہاں رون لگ پیاں نے فیس بک تے ایک ویڈیو ویکھی کر دے اندر باپ جسو پن کھیڈدا پیا ہے اپنے بچیاں دی بیٹیاں دے نال جڑے ویلے کھیڈدا پیا ہے تے اودی واری آ گئی تے ہاتھ جوڑے اپنے بیٹے اگے تے بیٹے نے تھپڑ ماریا تے جدوں اودی بیٹی دی واری آئی ہاتھ اگے کیتا بیٹی نے ہاتھ چومنا تے گرنا لایا بیٹی رون لگ پئی نے تھپڑ ماریا اپنے بابے نوں گرنا لایا لوکو عام بیٹی ہوے تے اتنی محبت کر دی تے سکینہ بنت حسین دا کی عالم ہے باپ دا سر جناب دنیا دے نیزے دی انی تے آؤ تے جا رہے نے تے 30 میل دا فاصلہ طے کر رہے نے چلدیاں روندیاں دھوندیاں اہل بیت میں ایتھے منظر بیان کراؤ تے بہت سارا وقت چاہیدا جدوں پہنچے جناب کوفہ دے اندر تے سامنے ٹیبل پیا تے اوتھے جناب حضرت حسین دا سر مبارک رکھ دتا تے ظالم ابن دیال نے چھڑی اٹھائی اٹھا کے سید حسین دے چہرے تے مار دتی اونٹاں تے مار دتی آسمان کیوں نہیں ہل گیا زمین کیوں نہیں پھٹ گیا جڑے میرے کول ایک بندہ ایک بڑی عمر دا بابا نبی پاک علیہ السلام دا صحابی ہے بڑی
دا بابا ہے اللہ جاندا ہے بول پیا حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ بڑی عمر دا بابا ہے تے کم دیا جسم بول پیا آن کے ظالما مر برتا چھڑیاں نہ مار چھڑیاں نہ ہوندا تے نہ مار کنا ظلم نہ کرو تو بندے اپنی دشمنیاں ہوندیاں نے لوگ قتل کر دیندے نے تے دشمنیاں ختم ہو جاندیاں نے میرے نبی پاک دی یاد کیسے دشمن نے حضرت حسین شہید بھی کر دیتے گئے لیکن انہاں دی دشمنی پھر بھی نہیں مکی انہیں کیا کیوں نہ مارا آدھے مائے ویکھیا نبی پاک نے مدینے دے اندر حسین میں جو ہوندا تو بوسا لیا اس واسطے نہ مار میرے امام علی مقام حسین دے نانا جان محبت کرنے والوں حضرت حسین بھی شہید ہو گئے حضرت مسلم بھی شہید ہو گئے ساری آل کٹی گئی نبی پاک علیہ السلام دے اہل بیت تے کنا ظلم آیا اللہ پاک کا قرآن کے اللہ والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون اللہ دے رستے مارے جاؤ انہاں نوں مردہ کو مارا نہ کرو بلکہ شہید زندہ نے کہ جڑے ویلے وقت گزریا تے ایک عبید اللہ ابن زیاد جدوں آپ مریا تے آپ دنیا تو گیا تے جنازہ لے کے جا رہے ہیں جنہاں نے حسین دے جس بندے نے حسین دے ہونٹا تے چھڑی ماری ہونٹا تے سوٹی ماری تے اج اللہ نے دنیا دے منظر کھا دیتا جڑے ویلے اے آپ فوت ہویا تے لوگ لے کے جا رہے ہیں میت نوں ادا جنازہ چوک پہنچیا تے لوکاں رولا پا دیتا سپ آ گیا لیکن میت نوں چار پائیں اوتھے رکھ دیتا تے دور دور ہٹ گیا تے ایک سپ آیا آوندے دیکھو بندہ مریا پیا ہے تے آوندے ایدی میت دی چار پائیں دے قریب آئے تے ایدی میت اوتے بیٹھ گئے تے پخانے دے رستے ایدے اندر داخل ہو گیا سپ تے سارے لوگ اتنا خوفناک سپ سارے لوگ دور دور ہو گئے پخانے دے رستے اندر گھس گیا تے جدوں پیٹ چوں ہو کے نک چوں نکلا تے نک چوں نکل کے اپنا سر کٹ کے تے ایدے اس جگہ تے دس رہا ہے جتے حسین ابن علی کو چھڑیاں مار دو تے دشمن والے نے لے اے حسین ابن علی دے ہونٹا تے چھڑی ماری اللہ نے سب دی ڈیوٹی لا دتی کیا اج میرے حسین ابن علی دا استاد مریا ہے اج قاتل مریا تیرے ذمہ میں ڈیوٹیاں لا دتیاں لوگ حیران ہو گئے کافی دیر جدوں ڈنگ مارے تے بندہ مریا پیا ہے تے دا سارا جسم سجن لگ پیا جسم تے سوج پے گئی جسم تے نیل پے گئے اکھاں سجن لگ پیاں کافی دیر اے ڈنگ ماردا رہیا تے لوگ ڈر دے قریب آئے تے آخر اچانک سب غائب ہو گیا میرے بزرگوں نوجوانوں اللہ پاک دا قرآن بھی کہندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا جنے میرے اہل بیت نال محبت کیتی اہل بیت نال پیار کیتا نبی پاک نے اپنی زندگی فرمایا سی اونے ایویں جویں میں محمد نال پیار فرمایا جنے میرے حسین نال میرے علی نال میری فاطمہ نال میرے حسن نال میرے اہل بیت نال خانواد رسول نال آل رسول نال اولاد علی نال محبت کیتی اونے ایویں جویں میں محمد نال پیار کیتا صلی اللہ علیہ وآلہ وسلم وقت تے بڑا مختصر تھوڑا سی کافی وقت تے لے گیا اللہ پاک تہاڈا بیٹھنا قبول فرمائے رات میں اجے غصہ بھی نہ کرے اجے کیونکہ اے تاریخی شہادت سی تے پوری بیان کرنی ضروری سی پھر بھی میں کچھ گلاں شارٹ کٹ کر دتیاں اللہ پاک اصل دے اندر شہادت بیان کرن دا مقصد اے نہیں کہ شہادت بیان کر کے تے بندہ روے توے لا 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 کرے تے کہے کہ روے تے پٹے اے مقصد نہیں بلکہ حضرت حسین دی شہادت ایک سانو سبق دس رہی ہے مشعل راہ دس رہی ہے کہ جدوں اللہ دی رضا واسطے ساڈے تے مشکلات آن تے اسی اللہ دا دین چھڈنا کچھ بولو اللہ دا دین چھڈنا نبی دا لاڑ چھڈنا اللہ دے اودے رسول دیاں گلاں نال محبت کرنی ہے دین نہیں چھڈنا دنیا جاندی تے جائے جان جاندی تے جائے کچھ بولو دین چھڈنا اے سبق حضرت حسین دی شہادت جنوں مینوں دتا ہے اللہ پاک مینوں اور تانوں سب نوں صحیح معنی اہل بیت نال محبت اور پیار کرنے دی توفیق عطا فرمائے جھوٹے تے بازاری لوگ تے ڈرامے باز لوگ تے بڑے مل جاندے نے جڑے حضرت حسین دے نام تے پیسے بھی اکٹھے کردے نے تے ڈرامے گیریاں بھی کردے نے حضرت حسین دی شہادت ڈرامہ گیری دا نام نہیں پٹن تے رون دا نام نہیں بلکہ حضرت حسین دی شہادت سانو صبر دا درس دے رہی ہے بے صبری دا درس
نہیں دے رہی، صبر کا درس دے رہی ہے۔ اللہ پھر تھوڑی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔